بلند نام چو نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نبیان دے مشکل کشان دا نام چا بول کے حیدری، نہیں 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 پوری طاقت نہ اتائی دیکھو میں غدیر دو میں اتھل چھے حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، 5/12/14 دے دشمن تے لعنت، 5/12/14 دے دشمن تے لعنت، مل کے با آواز بلند صلوات، سب تو پہلے دعا ہے آل محمد دا عظیم خالق، تھوڑا تمام جوان بزرگاں بھائیاں دا، میریاں ماں بھینا دا اس پاک طیب طاہر جگہ تے ٹر رہے اپنی بارگاہ دے وچ منظور تے مقبول فرمانا، جتنے قدم چل کے آئے ہو کریم کربلا دا کریم خالق، ایک ایک قدم دے نال تھوڑی ایک ایک سانس اپنی عبادت شمار فرمایا، جتنے نیک مقاصد ہن کے آئے ہو کریم کربلا دا کریم خالق تمام دیاں جھولیاں بھر کے ٹوٹے، میرے ذمہ ایک دعا بھائی ذاکر حسین لائیے نا دے بھائی بشیر حسین بیمار ہیں، مالک امام زمانہ بادشاہ امام حسین بادشاہ دے آخری سجدے دا صدقہ بھائی تو جلد تو جلد صحت کلی عطا فرمانا تے زندگی دراز فرمانا، جتنے تندرست بیٹھے ہو وارثے امام زمانہ بادشاہ پردہ غیب جو تمام وسیع رزق عطا فرمانا، بہت بڑی دعا منگنا چاہنا تے تھوڑے سارے واسطے منگنا چاہنا آمین ضرور رکھے، مالک اللہ کسے مرد عورت بچے بوڑھے نو اس ویلے تک موت نہ دینی جدہ تک 5/12/14 دے روزیاں دا زوار نہ بڑھ جائے، ساریاں التجانا دی کوئی التجا پالنے والے سارے بحر میں شہنشاہ دا جلد ظہور فرما، بعد از ظہور سرکار دا دیدار نصیب فرما، بعد از دیدار سرکار دی نصرت نصیب فرما، بعد از نصرت سرکار دے قدمہ شہادت دی موت نصیب فرما، ان ساریاں دعاواں دی تکمیل واسطے با آواز بلند صلوات، حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر نسلوں کی خیروں میں کدی نہیں آکھیا جو میں تہاڈا کہ لمحہ بھی ضائع نہیں کیتا، بھائی جان اس پاک طیب طاہر مشن وچ لمحے ضائع ہو ہی نہیں سکتے، اتنا ضرور آکھساں جو میں تھانوں ایک لمحہ بھی انتظار نہیں کروایا، توجہ میرے پاس رکھنی آج دی نوکری دا آغاز 417 تو حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر، پھر سنو میں کہنا حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر، کیسے لوگ ہیں بابا جی کنکر تلاش کرتے ہیں گوہر کو چھوڑ کر، شاباشیا شاباشیا، سنیاں درازوں چوتھی صدر تے مل بہ جانا ہے، بڑا ہی خوبصورت انداز دے نال تساں سنتے پئے ہو، اے تساں دسن والی مخلوق اتنی بیٹھی ہو، نہ دسن والی مخلوق دی تعداد دا کوئی شمار ہی نہیں کر سکتا، اے ذکر انہاں دے جنہاں دے ذکر وچ او ہستیاں بھی تشریف لے آویاں نے جنہاں دے نال انبیاء تے ملائکہ بہنکار سکدے ہیں، نسلاں دی خیر میں کہنا حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر، بابا جی کیسے لوگ ہیں کنکر تلاش کرتے ہیں گوہر کو چھوڑ کر، گل میری ہوئے چاہ کے سرد دے سجڑیے دے گل منن والی ہوئے سن کے سمجھ کے تو نہ منے مت تو جان کے حسنین دا نہ جانے، چوتھی صدر پہ پوری توجہ میں کہنا حق کی فضیلتوں کے سمندر کو چھوڑ کر، کیسے لوگ ہیں کنکر تلاش کرتے ہیں گوہر کو چھوڑ کر، اور فرمانے مصطفیٰ ہے پلو میں باندھ لو نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ، شاباش یار نسلہ دی خیر ہونے یار، نسلہ دی خیر ہونے یار، امام زمانہ بادشاہ تمہیں کہہ کمینے دا محتاج نہ کریں، نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر، نسلیں حرام ہوتی ہیں حیدر کو چھوڑ کر، نہایت اسی وقار
چہرے میرے سامنے تشریف فرماؤ. ہر مجلس سے عادت نہیں عبادت سمجھ کے گل کرتا رہنا تے میرا دل ہے جو میں تھانوں جڑے میرے سامنے عزت دار چہرے جنت کے ٹکڑے تے بیٹھے ہو گل تھوڑے نال کرنا چاہتا. سب چاہنے بھائی جان تے ویکھنا میرے پاسے میں کہ جڑے چہرے میرے سامنے جنت کے ٹکڑے تے بیٹھے ہو گل تھوڑے نال کرنا چاہنا. میں لفظ بدل کے آکھاں جڑے عزت دار چہرے میرے سامنے عرش اولاد کے ٹکڑے تے بیٹھے ہو گل تھوڑے نال کرنا چاہنا. اے ہاتھ شالا کہیں کمینے دے محتاج نہ ہو. میں بھولیا نہیں بابا گلفام شاہ جی تھکیا نہیں بھائی جان. آواز دور تک جا رہی ہے. ہو سکتا ہے کوئی بندہ ہے ایتھے خیال کرے عجیب ذاکر آگے عجیب خطیب آگے جنت دا ٹکڑا عرش اولاد دا ٹکڑا تے اس دھرتی تے ہو کی نہیں سکتا ہے. بابا جی دعویٰ میں کیتا ہے دلیل پیش کرنا. اگر عقیدہ میرے عقیدے نہ رلے پھر واجب ہے سر نے زبان ہلا کے گل دی تائید کرنی ہے. میں آکھیا جہڑے چند چہرے جنت تے عرش اولاد دے ٹکڑے تے بیٹھے ہو دلیل پیش کرنا چاہنا. میرے چھیویں امام دا فرمانے ساڈے نانے دادے دا جس جا تے ذکر ہوئے اسی محمد تو مہدی تک آندے ہاں پھر مینوں آکھن دا حق بندا ہے جتھے 12 14 آ جان یا خلد برین یا عرش مولا. شاباشی نسلاں دی خیر نہیں یا خلد برین تھی. ایک جاتے میں ایو جملے آکھے تے اٹھ کر کے بندہ اٹھیا اس آکھیا سید اگے بعد وچ پڑھنا ہے پہلے اس گل دا جواب دیو کہ تواڈے سارے ذاکر خطیب مومن اے آدھے نے جو جتھے مجلس ہوئے اوتھے 12 14 آندے نہیں. اگر یہ آندے نہیں تے پھر نظر کیوں نہیں آندے. شاباشی. اگر یہ آندے نہیں پھر نظر کیوں نہیں آندے. بھائی جان جڑا میں انہوں جواب دیتا ہے تواڈا دل ہوئے تانوں بھی دساں. میں کہ جتھے کھلوتے نے ایتھے کھلو کے پہلے ایک گل دا جواب مینوں دے. اس کیا پوچھو میں کہ تو اے دسا جتھے تو کھلوتے ہیں جس ٹائم کھلوتے ہیں تیرے موڑھیاں تے 2 فرشتے ہیں. شاباشی یار نسلاں دی خیر ہونے. اس آکھیا ہیں اس آکھیا ہیں اے جنہ جنہ دے موڑھیاں تے بیٹھے ہو تے سر نہ ہلاؤ گواہی دیو نہ کچھ لکھنا نہیں ہے. او میں کہ ایتھے کو فرشتے ہیں. اس آکھیا جی ہیں. میں کہ ہر ویلے نال ہوندے یا کدی کدی. اس آکھیا جی 24 گھنٹے پل پل میرے نال ہیں. میں کہ کدی یہ نہ تینوں آکھیا ہوئے یار تو بڑے ہی چنگے کام کیتے نے بڑے ہی نیک کام کیتے آج کوئی تھوڑا جہا بہ کے صحیح کر لا. یا کدی تو آکھیا ہوئے 24 گھنٹے میرے نال ہو آج کوئی کپ میرے کو چاہ دے پی لو. اس آکھیا ذاکر جو ہے گلاں کیویں دیاں پہ کرنا ہے. کدی اللہ دے نوری فرشتے بھی نظر آندے نے. میں کہ پھر تینوں شرم نہیں آندی انہاں نے نوری فرشتے ماننے ہیں. سوچدا انہاں دے متعلق ہے جنہاں دی دہلیز تے نوری فرشتے کدی چکیاں چلاوندے نے کدی درزی بن گیا. نسلاں دی خیر نسلاں دی خیر نسلاں دی خیر ہونے. امام زمانہ بادشاہ تو کہ کبھی نے دا محتاج نہ کرے. جنہاں دی دہلیز تے نوری فرشتے کدی درزی بن کے آندے نے تے کدی چکیاں چلاوندے. کہ تواڈا دل ہوے تے گفتگو لمبی نہ ہو جائے ایک قصیدہ نہ سنا لئیے. ایک مل کے قصیدے علی صلوات پڑھو. اللہم صلی اللہ ذکر چونکہ اس گھرانے دا ہے کہ میرا دل چاہتا ہے میں اس اشرہ محرم 5-6 محرم تو بعد ایک بالکل نماز قصیدہ شروع کیتا ہے جتھے جتھے پڑھے جو میرے حصے دی خیرات آئی وہ باقا میں عطا کی تھی. آج میرا دل نے چلو تھوڑے کو بھی دعا حاصل کر لواں. مولا علی مشکل کشا شہنشاہ دا ایک نوکر ہے جس دا نام ہے میسان. شاباشیا جڑے پہنچ گئے ہو تھانوں وکھرا سلام ہے. کیا نام ہے؟ میسان. تمام اے سرکار علی شہنشاہ دے نال سفر کردیاں گزر ہویا. گلاں تھانوں یاد میں صرف ایک منظر پیش کرنا ہے تے میں قصیدے دے سرزمین تے آنا چاہتا ہوں. اے مولا علی شہنشاہ کھجور دے درخت کو رکے سرکار نے اکھیں چوں آنسو جاری ہوئے. میسم نے
قدمہ تے ہاتھ رکھیا سرکار رومن دی وجہ شہنشاہ فرمایا اس درخت دے نال تینوں سولی لٹکایا جائے گا نسلوں دی خیر میں اس درخت دے نال تینوں سولی لٹکایا جائے گا انج دے کے حضرت مولا میرا جرم ہائے ہائے سرکار فرمایا تیرا جرم میں علی دی محبت نسلوں دی خیروں میں تیرا جرم میں علی دی محبت جیوے کھڑائی ہے اینج ادب دے ہاتھ جوڑ کے آدھے مولا پھر رہے عشق اتنا وڈا تے سزا اتنی چھوٹی شہباشیہ جدا میسم نے کار سنی نا علی شہنشاہ سرکار میسم دے پاس دیکھ کے فرمایا کہ فقط سولی نہیں لٹکایا جانا اچھا مولا تے ہور سرکار فرمایا سب تو پہلے تیرے ہاتھ کٹنے پھر پیر کٹنے ایک گل ذہن وچ رکھے تے قصیدے دا لطف فارسی ایسا کیا پہلے ہاتھ کٹنے پھر پیر کٹنے پھر تیری زبان اے چیرے کھلوتا ہی نا اے اینڈ ہاتھ جڑ گئے علی شہنشاہ دے پاس سے دیکھ کہتا مولا اور کچھ نہیں پوچھنا چاہتا فقط پوچھنا اتنا کوئی چاہنا جدو مینوں اے صداواں ملسن میں حق تے ہو سا آئے ہائے نسلہ دی خیروں نے میں حق تے ہو سا علی شہنشاہ انجے دو آبازماں تو نتیا قریب کر کے ایتھو پیشانی تو ہو سا دیتا تے سرکار مسکرا کے فرمایا تو ایک حق دے نالو سے جیوے حق میں علی دے رہا نسلہ دی خیر دشمن دا دربار بڑی جلدی دے نال دشمن دا دربار سامنے بھی سمیت مار اس آکھیا تینوں سولی لٹکا دے ساں ہر ویلے جو علی علی کر دیں تینوں ملدا کیا ہے ہر ویلے علی علی کر دیں تینوں ملدا کیا ہے جیڑا جناب میسم جواب دیتا ہے جو تھوڑا دل ہوئے قصیدہ سناواں ایک قصیدے والی صلوات پڑھو سارے ایسا کیا ہر ویلے علی علی کرتے ہیں ملدا کیا ہے جیڑا جناب میسم تمار جواب دیتا ہے اے محسن جہان دے تے بڑی اونچی شان دے اے محسن جہان دے تے بڑی اونچی شان دے اے محسن جہان دے تے بڑی اونچی شان دے نسلہ دی خیروں میں ایسا کیا ہر ویلے علی علی کر دیں ملدا کیا ہے علی علی کرنا ملدا کیا ہے علی علی کرنا چھوڑ دے اس ویلے دے پاس دے جگہ حیا کر تیرے آنکھوں تے خدا دے ناتا توڑ دیا سریاں دے رالوں میں ایسا کیا ملدا کیا ہے اس ویلے جناب میسم اس کمینے دی آنکھ چک پا کے گل کیڑی آنکھ رہنے نسلہ دی خیروں نے اگلی سطر پڑھن تو پہلے نا بابا جی میں جدو دا قصیدہ شروع کیتا ہے نا اے ذاکر ایتھے پڑھ کے نا علی او گیٹ تک نہیں جاندا تے کوئی بندے بھائی جان انج دے ہوندے نے جنہاں فتویاں دی کتاب ایتھے رکھی ہوئی ہے تے ایتھوں پڑھنی تے تین چار مگر ٹور دینے نے بھی ذاکر کی پڑھ گئے اچھا ایک باری سارے میرے دلا سونا تسا سنیا تے سارے بولے تے جیڑا سویر تو لے کے ہن تک بھی نہیں نہ بولیا ایس گل تے بھی میرے نال بول کے مینوں جواب دینا ہے اے ایتھے چھگیاں سیالیاں چ مسجد ہے میرا خیال ہے وہ بندے بولے نے جڑے بجاندے نے ایتھے مسجد ہے او گھر کہندے جی تے او گھر کہندے جی بول کے دسیا کہندا ہے تے جیڑی ننکانے صاحب مسجد ہے او گھر کہندا ہے تھوڑا جہا اونچی بولو تے جیڑا کانا کہندا ہے او گھر کہندا ہے
جانے دے یار داد اگر یہ گھر اللہ دے نہیں تے او کون ہے جڑا لا مکان ہے پھر مینوں آکھن دا حق بندا ہے بابا جی جی نے فتوی والی کتاب کھول رکھی ہے نا جویں مسجد تے خانہ کعبہ نو اللہ دا گھر آکھن نال اللہ دی لا مکانیت وچ فرق نہیں نہ ہوندا ایویں مرشد علی نو ید اللہ وجہ اللہ لسان اللہ نفس اللہ آکھن نال دی وحدانیت وچ فرق نہیں شاباشیا زندگیاں درازوں میں نسلاں دی خیروں نے ایسا کیا چھڑ دے علی علی کر رہے ہم ملدا کیا آئی اس ویلے اس دی اکھ چک پا کے جڑی بھی سمجھ تمار گل کی پوری توجہ تے گل کہڑی کیا نا ید اللہ تے علی دے نبی خدا دفایا ہے اللہ دے ہاتھ دے کوئی مٹی تے پھر آدم بنایا ہے شاباشیا زندگیاں درازوں میں اسلامی خیروں نے حیران ہو گئے یاد علی علی آنکھ ملدا کیا آئی جناب بھی سمیں تمار اس دیا کے چک پا کے گل کڑی فرما رہے نے ید اللہ تے علی دے نبی خدا دفایا ہے اللہ دے ہاتھ دے کوئی مٹی تے پھر آدم بنایا ہے سارے نے جان دے فیصلے قرآن دے سارے نے جان دے فیصلے قرآن دے نہ دے انکار جو او بچے شیطان دے زندگیاں درازوں میں نسلاں دی خیروں نے حیران ہو گیا کمینہ جناب بھی سمجھ پاس دیکھا دے ساتھ صحیح اتنے بڑے بڑے دعوے جو کر رہے ہیں علی بادشاہ تو تینوں ملدا کیا ہے جدوں اس اکھاں ملدا کیا ہے علی دا دیوانہ اس دی اکھ چک پا کے پیادا تینوں میں دساواں علی نبیاں تے ولیاں دے کتنی مشکل کشائی اے فرشائے شدے سن لو علی دی شہن شائی ملک اسمان دے انہاں دے دربان دے ملک اسمان دے انہاں دے دربان دے بڑے سی شان نے اے پتر ملان دے اے علی علی دا کردہ پہ انجام جان دیں ہائے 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 اس دے پاس سے دیکھ کیا کر سکتے ہیں اس آکھیا او سامنے سولی زندگیاں درازوں میں جدہ اس آکھیا سامنے سولی علی دے دیوانے دے چہرے سے جلال آیا اس کمینے دی آنکھیں چک پا کے جناب میسم فرما رہے نے میں کفارے لئی سن لے تیری سولی تے جوڑی علی دے پیار وچ سن لے صدائے بوئی تھوڑی زندگیاں درازوں میں اس آکھیا میں پہلے تیرے ہاتھ کٹنے پھر کٹنے نے تیرے پیر نسلہ دی خیروں نے جدوں اس آکھے میں ہاتھ کٹنے میں پیر کٹنے علی دا دیوانہ اس دی آنکھیں چک پا کے اس کمینے دے مخاطب ہو کے گل کڑی آکھ رہے نے تو سولی دے کرا پاوے قتل میں کو کرا پاوے کرا ٹکڑے بنا کی ماں ہوا دے وچ اڑا
تو میرا دل عطا کر دیں تو میری کوشش ہوتی ہے کہ میں یہ جو موضوع لکھاں جڑے ممبر تے بہت گھٹ پڑے جاندے ہیں نسلاں دی خیر ہے اور اے غرور نہیں تکبر نہیں مالکاں دا ترس ہے جو مالک اتنی خیرات عطا کر دیں تے میرا پھر دل کرتا ہے میں کنجوسی نہ کراں میں اس خیرات کو مومنین تک تقسیم کراں ہے نا ایک مل کے صلوات پڑھو سائیں دی ذکر آل نبی تک طویل نہ ہو جائے تے ایک سے دو تین شیران دا حکم ہے تو چلو وہ پڑھ کے تھوڑا جا ذکر مصحف سے واجب القدر کے حوالے میں پر زندگی باقی تے ملاقات ہے باقی جڑا میں قصیدہ سنانا چاہتا ہوں وہ میں ڈاکے میرا دل ہے میں حکم دی تعمیل کر لوں کہ وہ نہ دے چلو پھر میں اور بھی توالت کرتا لیکن ہوں غاصب نہیں پڑھنا یہ تھی اتنا ہی پڑھنا جتنا وقت ہے ملے ایک مل کے صلوات پڑھو سائیں غدیر دا میدان شاباشیہ تازے تازے حاجی نبیاں دے سلطان دا ساتھ اللہ دا آ گیا بڑا سخت ترین آڈر نسلوں کی خیر ہے وہ جیڑا آڈر آیا انہوں نے وہ قصیدہ پڑھنا ہے توڑا دل ہے بھی میں قصیدہ پڑھا توڑا بھی دل ہے سرکار نسلوں کی خیر ہے ایک مل کے صلوات پڑھو سائیں بڑا ہی سونا بول دے جیسے تو تساں بھی بڑا ہی سونا بولنا ہے تو میرا دل نہیں میں اویں کر کے پڑھا جویں کر کے مینوں پڑھن دا حکم بھی ہے تہاڈا بھی دل ہے کیونکہ ذکر چھڑیا حاجیاں والا تے پھر حاجیاں والے انداز وچ ہی ہونا چاہیے ہے نا دل ہاں پنڈ کے قوم دا میدان آ گیا پنڈ کے قوم دا میدان آ گیا میرا دل کرتا ہے کہ میں ایک لفظ استعمال کیتا ہے ہاں یہ لفظ استعمال کیتا ہے ہاں مجلس پاک شروع ہوئے ہاں جی شروع ہوئے اے ذاکر بہت ہی پیارے ذاکر غلام باز بھو صاحب تشریف لے نہیں ہاں جی لے نہیں تے جنہیں ہون تک بولن والی یہ زبان نو حرکت نہیں نہ دیتی اے بانی مجلس ہوئے جو اٹھے تے اٹھلے پاس مان کے ایتھے رکھے ہاتھ تے بولے جی اللہ کے پوچھئے نا تالی لیٹ تو لنگر کرنا ہے میرا خیال ہے اس کی آکھنا ہے ہاں جی اے ایک مہینہ تو ہو گیا بابا جی اے تے دوجا مہینہ میں پڑھدا پیا میرے بزرگ وڈے بھرا چاچے بابے تشریف فرما انہاں نے سیداں دا ذکر سید سونے انداز نال پہ کردا ہے تے ہاں ٹھردا پیا اے لفظ ہے کہ مانی دو نے سر چاونے دیکھنے میں کتنی خوبصورتی دے نال نبھائے سر چاونے
کی کہ منفرد موضوع ایک ضرب المثل استعمال کی تھی، ایک تو تسی سن لی تے دوجی میں استعمال کی تھی اگلے شعر وچ۔ اج تو پہلے اس رنگ وچ اے لفظ تساں سنے ہون، کوئی داد نہیں کوئی دعا نہیں، تے جے وکھری جی محنت ہوئے نا تے پاکاں دی عطا ہوئے وکھری جی تے پھر دعا میرے حق وچ ضرور کرے۔ اے او جڑا گیٹ تو باہر مومن کھلوتے اونوں اگر پتہ لگے نا ایتھے کچھ ہوئے اونوں نظر نہیں ہونا، اس اوتھوں اگلے نوں پوچھنا ہے، اس اگلے نوں ہوئی ہوئی گل ایتھے آ جانی۔ اے غدیر دے مقام 1.25 لاکھ حاجی آن، کوئی مجمع تھوڑا تے نہیں، اے ایک دی شاید ہر کے بابا جی اے ٹردا کول آیا پاک رسول دے تے اس ایویں نا بھائی ذاکر حسین لکھنا میرے پاسے ایویں نا پہلے منہ بھڑا تے ہور بھڑا کر کے نا تے نبیاں دے سلطان دے پاسے لے گئے، اے شاریاں دیشاں مولا علی واسطے آئیاں نے، ہائے ہائے اے ساڈے واسطے، اے اللہ آکھے یا اپنے کولوں اعلان پہ کر دیو، تے دوست آکھے نا اللہ آکھے یا اپنے کولوں، نبیاں دے سلطان اس دے پاسے لے کے فرمایا حیا کر، اے او زبان ہے جڑی اللہ دے حکم تو بغیر حرکت نہیں کرتی۔ اس آکھے کہ اللہ نے آکھے نا پھر میرے تے آوے عذاب، میرے تے آوے عذاب، مینوں ملے ثبوت، مینوں ملے ثبوت، سارے جان دیو نا پھر اس نوں ملیا ثبوت تے خچر سمیت ہی حرام ہو گیا، پہلے ہی حرامات مزید حرام ہو گیا۔ اے 1.25 لاکھ چ پئی بابا جی ہلچل، اے جڑے او پچھیاں نا او ناگلیاں نوں پوچھیا ہویا کی ہے، او ناگلیاں نوں پوچھیا، میں پہلے آکھیا اگر اس رنگ وچ اے 17 سوئیاں اور کوئی داد نہیں کوئی دعا نہیں، ویکھیا جے کہ کتنی خوبصورتی نال انہاں نوں استعمال کیتا تے دشمن علی واسطے فٹ کنیاں سوڑیاں کیتیاں، اوتھوں ٹردیاں جدوں منبر دے کول گل آئی نا پوچھیا ہویا کہ اے گل آئی سلمان محمدی دے کرنا تے زندگیاں دے نال ہوون نسلاں دی خیر ہونے نہ کہ ہویا کہ جناب سلمان محمدی فرمایا اے ثبوت منگیا، اے ثبوت منگیا، انہاں کہ ثبوت منگیا تے پھر ہویا کہ جناب سلمان محمدی انہاں دے پاسے لے کے پیا دے ملے ثبوت جب سارے پھس گئے نو اج دے دے تارے دس گئے۔ شاباش بڑا ہی مارے مسلمانہ رسول کی ادھیاں، بڑا ہی مارے مسلمانہ رسول کی ادھیاں۔ انشاءاللہ اپنے کدی غم چھائے نہ کرو۔ کربلا دے صحرا وچ جن دے کول بھائی جان ہتھیار ہا نا اس تھوڑا مارے، جن دے کول ہتھیار نہ اس ڈھیر مارے۔ ہائے کیتی ہے تھوڑی نسلاں آباد، جن دے کول ہتھیار ہا اس تھوڑا مارے، جس کول ہتھیار نہیں اس چوکھا مارے۔ میں انہیں اندر آنا او سینی بازار چو گزریاں جنہ دیا میتاں بھی ادرات موٹیاں، جنہ حجریاں چ مرن آئی او بازاراں چ رول کے مر گئی۔ عزادارہ اس مقام تے آ گئیاں سینی جتھے آمن دے ڈا دیاں نہیاں۔ رویندی کیڑی گالے قاتلاں دیاں لگیاں کرسیاں، علی دیاں نوہاں تے دھیاں چپ کر کے کھڑی ہیں۔ انشاءاللہ اپنے غم وچ قدم ہائے نہ کریں۔ ایک کمینے نشے چوران ایک پاسے دے کے مبارکہ دے دکھیں، کمینہ دے میں او کم کیتے جڑا کربلا وچ کوئی نہیں کر سکیا۔ دھیاں دے پردے ہونی سوائے غم شبیر دنیا دا کوئی غم نہ دیکھی۔ ایک کمینہ دے میں کربلا وچ او کم کیتے جیڑا کوئی نہیں کر سکیا۔ ہن جیڑا میرے پہلے لفظ اگر تھانوں یاد رہنا اس صدر تے بساختہ ہائے ضرور نکل سی، میں کہ جیدے کول ہتھیار آئی اس تھوڑا مارے، جیدے کول ہتھیار نہیں اس چوکھا مارے۔
ایک کمینہ کرسی تے بیٹھا ہی انہاں ظلم دیاں داستاناں سنانیاں شروع کی دیں رونا لے ہوئے کمینہ اٹھے یزید دے پاس لے کے آدھے تیرے سارے فوجیاں ظلم کی دے تے میری کار وکھری تازی نے میں بن ہتھیار دے اصغر کو کی داتو جاتے تک اور جی کران ہائے کر کے رونا لا اور شالا اپنے گانے چکنا ہے نہ کرے نسلہ نہیں خیر ہمیں نسلہ نہیں خیر ہمیں جس وین تے پاک علی دی دھی دی مہر لگی ہوئی ایک کمینے نو ملیا چچا جی انعام بڑے حوصلے جناب ایک گل اگر سین وچ بیٹھ گئی نا تے تیری عبادت واسطے کافی ہے ایک کمینہ کے بعد کہتا سارے انعام پہ دے دیں میں او کام کیتا ہے جڑا کربلا وچ کوئی نہیں کر سکیا ایک کمینہ دے تو کیڑا کام کیتا ہے اے آدھے اکبر جیا نانے محمد یا شکل والا پتر حسین دا ٹر گیا اکبر دے سینے چو کھل برچی دا حسین کڑے حسین صبر دکھائے حسین انجو دیا وین نہیں کیتا جیڑا میں ظلم کیتا تے اس کیتا وقتا تے قاسم جیندہ ہی تے لاش تے گھوڑے بھج گئے حسین غربت تے وین نہیں کیتے جیڑا میں ظلم کیتا تے وین کیتا سے وقتا تے عباس دے بازو کٹھے گئے حسین اے وین نہیں کیتے جیڑا میں ظلم کیتے تے حسین کیتے اس ویلے بے حیا دے تے ساتھ سی تو کیڑا ظلم کیتا ہے ایک کمینہ دے جدو زخمی حالت چھائی نا حسین تے میں چاہے انگلی تے خنجر تے میں ٹر گایا اللہ جانے کیڑی مجبوری آسو خیام والے پاسوں